حضرات، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثناء اور لامحدود درود پاک آقا نامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے پیش کرن تو بعد اللہ دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ساری امت تے کرم فرمائے اور امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو دین دے اتے کاربند رہن دی اور دین دے مطابق دین اسلام دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی قدر، اللہ دا جتنا بھی شکر ادا کیتا جائے تھوڑا ہے کہ اللہ نے سانو مسلمانہ دے گھر پیدا فرمایا، مسلمان بنایا اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا امتی اور آپ دا غلام بنایا اور محبت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سڑے دلہ اندر پیدا فرمائی۔ یہ اللہ دا اتنا فضل ہے کہ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا۔ یہ اللہ دا بہت بڑا فضل ہے کہ اللہ نے سانو اس اعزاز دے نال نوازیا کہ مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امت دے اندر پیدا فرمایا، آپ دی غلامی دے اندر پیدا فرمایا۔ تو جدو سانو اتنا بڑا اعزاز ملے ہے، اتنا بڑا مرتبہ ملیا ہے، اتنی بڑی عزت اور عظمت ملی ہے، تو سانو اس چیز دا خیال کرنا چاہیے اور اپنی زندگی نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی تعلیمات دے مطابق بسر کرنا چاہیے اور ایسے اعمال کرنے چاہیے کہ جڑے اعمال اللہ اور اس دے رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پسندیدہ نے، اور ان چیزاں تو بچنا چاہیے ہے جنہ چیزاں تو اللہ اور اس دے محبوب نے دور رہن دا حکم ارشاد فرمایا ہوئے۔ اللہ رب العالمین احکم الحاکمین تے قرآن مقدس دے وچوں آیا کریمہ دا ایک حصہ سورہ انعام دا آپ احباب دے سامنے دوران خطبہ تلاوت کرن دا شرف حاصل ہویا ہے۔ اللہ رب العالمین احکم الحاکمین فرمایا لا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن، فرمایا بے حیائی دیاں گلاں دے نزدیک نہ جاؤ، بے حیائی دیاں گلاں دے نزدیک نہ جاؤ جڑیاں ظاہر ہون یا پوشیدہ ہون۔ بے حیائی تو بچنا اس تو اللہ نے بھی منع فرمایا اور رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بھی بے حیائی تو منع فرمایا کہ بے حیائی دے کسی کام دے اندر بندہ شامل نہ ہوئے۔ فرمایا لا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن، بے حیائی فحش کلام، فحش گفتگو، بے حیائی دیاں باتاں، بے حیائی دے اعمال، انہاں چیزاں تو دور رہن دا حکم اللہ نے ارشاد فرمایا۔ وہ بے حیائی دیاں باتاں ظاہر ہون یا دور ہون، اللہ رب العالمین احکم الحاکمین نے بے حیائی اور برے اعمال تو بچن دا حکم ارشاد فرمایا اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا
ایمان دا ایک حصہ ہے، جس دے اندر حیا ہے اس دے اندر ایمان ہے، جس دے اندر حیا نہیں اس دا ایمان بھی کامل نہیں، ایمان بھی نہیں ہے۔ لیکن بدقسمتی دے نال اسی جس معاشرے دے اندر رہ رہے ہیں، کہلوانوں تے اسلامی معاشرہ، ملک بھی اسلامی جمہوریہ پاکستان، لیکن ایسے ایسے تہوار اور ایسیا باتاں ساڈے ملک دے اندر رائج ہو چکی نے کہ جنہاں دا اسلام دے نال کوئی تعلق نہیں ہے۔ انہاں چیزاں وچوں ایک چیز ہے ویلنٹائن ڈے، جڑا 14 فروری نو منایا جاندہ ہے۔ اس دا اسلام دے نال کسی بھی طریقے دے نال دور دور دا کوئی تعلق نہیں ہے، بلکہ یہ بے حیائی والا کام ہے، اور عیسائیاں اور رومیاں نے اس چیز نو فروغ دیتا۔ جو تاریخ دے اندر کہ ویلنٹائن نامی ایک لڑکا جس وقت روم دے اندر جنگ دا ماحول پیدا ہویا رومیاں نے، تو اس بادشاہ نے اعلان کر دیتا کہ کسی نوجوان دی شادی نہ کیتی جائے، اور نوجوان فوج دے اندر بھرتی ہو کے دشمن ملک دے نال جنگ دے اندر شامل ہون، کیونکہ اگر نوجوانہ دی شادی ہو جائے گی فوجیاں دی، یہ جنگ دے اندر شریک نہیں ہون گے، جنگ دے اندر شامل نہیں ہون گے، انہاں دا دل اپنی عورتوں دے نال لگا رہے گا، لہذا اس بادشاہ نے پابندی لگا دیتی۔ یہ ویلنٹائن نامی ایک شخص، اس نے چوری چھپے نوجوان لڑکیاں اور نوجوان لڑکیاں دی آپس دے اندر شادی کروانا شروع کر دیتے، بادشاہ دے حکم دے خلاف جا کے چوری شادیاں کروانیاں شروع کر دیتیاں۔ یعنی یہ اس دور دا او نکاح خان سی جڑا خفیہ شادیاں کرواندا سی۔ اج بھی کئی ایسے لوگ موجود نے کہ کڑی منڈا گھروں دوڑ کے چلے جان تے ایسے نکاح خان موجود جڑے کہندے نے آ جاؤ تہاڈا نکاح کروا دینے۔ اے اس دور دا تقریباً 269-270 عیسوی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تو بھی پہلے یہ رومی نوجوان ویلنٹائن نامی اس دا ایک کام سی کہ نوجوانوں دی آپس اندر شادیاں کروا دینیاں، تو بادشاہ نے جس وقت پتہ چلیا اس نے اس نو قتل کروا دیتا، پھانسی چڑھا دیتا۔ تو وہ لوگ جڑے آپس کے اندر اس طرح دی محبت کرن والے سن، انہوں نے پھر اس دن نو منانا شروع کر دیتا ویلنٹائن ڈے دے نام دے ہوتے، اس شخص دی یاد دے ہوتے جڑا یہ ایڈا سونا چنگا کام کرواندا ہوندا سی۔ پھر دوسری ایک جڑی بات ہے وہ اس دے مطابق یہ وے کہ ایک شخص نو ایک لڑکی نال محبت اور پیار ہو گیا، بادشاہ دی وزیر دی لڑکی سی، وزیر نو پتہ لگا کہ اس نے اس نو قتل کروا دیتا۔ یعنی اس طرح دے 2-3 واقعات ملتے ہیں ویلنٹائن نام دے حوالے دے نال، لیکن انہوں دا محرک انہوں دے پیچھے بات یہی سی کہ خفیہ تعلقات، خفیہ شادیاں، لڑکے اور لڑکی دے خفیہ جڑے تعلقات ہوندے سن، دنیاوی ایک لڑکے اور لڑکی دی جو محبت اور عشق اور پیار، اس دی بیس اور اس دی بنیاد دے ہوتے اس ویلنٹائن نو قتل کروایا گیا، مروایا گیا، تے رومیاں نے پھر عیسائیاں نے اس دن نو منانا شروع کر دیتا محبت دے طور دے ہوتے، اور رسم اور رواج چلدا چلدا پوری دنیا دے اندر پھیل گیا، اور بدقسمتی دے نال ساڈا ملک پاکستان بھی اس دی لپیٹ دے اندر آیا ہے۔
اور ایتھے بھی 14 فروری دا دن ویلنٹائن ڈے دے حوالے دے نال منایا جاندہ ہے، اور نوجوان لڑکے اور نوجوان لڑکیاں اپنے گھراں چوں نکل کے ماں باپ دی عزت نو داؤ دے اتے لگا کے اس دن نو مناندے نے، پھل پیش کیتے جاندے نے، تحفے دیتے جاندے نے، اور اس طرح اس دن نو منایا جاندہ ہے۔ اسلام اس چیز دی قطعاً اجازت نہیں دیندہ۔ اسلام تے بے حیائی اور برائی تو بچن دا حکم ارشاد فرماندہ ہے۔ اللہ رب العالمین احکم الحاکمین دا قرآن فرماندہ ہے، لا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن۔ اللہ دا قرآن فرماندہ ہے بے حیائی دے کماں دے نزدیک نہ جاؤ، چاہے وہ ظاہر ہون یا پوشیدہ ہون۔ اور میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا ایک حصہ ہے، ایمان دا جزو ہے۔ جس دے اندر حیا ہے اس دا ایمان باقی ہے، جس دے اندر حیا نہیں اس دا ایمان باقی نہیں۔ لیکن اسی اور ساڈا نوجوان طبقہ اور سیکولر لوگ، لبرل قسم دے لوگ کہتے ہیں جی یہ حرج کی ہے، لڑکا لڑکی آپس سے محبت کر دیں، پیار کر دیں، ایک دوسرے نے تحفہ دے لیں، اس در حرج کی ہے۔ لیکن اسلام دے نقطہ نظر دے نال ویکھو تے اسلام تے کسے غیر محرم نو ویکھن دا بھی جڑا ہے وہ اجازت نہیں دیندا کہ انسان اگر کسے غیر محرم نو نظر اٹھا کے ویکھے اس دی بھی اجازت اسلام نہیں دیندہ، بلکہ اس تو بھی منع فرماتا۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ازواج مطہرات نال نے، میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم گلی دے اندر گزر رہے نے، رستے دے اندر سامنے ایک صحابی، نابینا صحابی، میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام صحابی، اکھاں تو نابینے نے، نظر کچھ نہیں آندا۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اپنی ازواج نو کہ اے میری ازواج پردہ کرو۔ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سامنے جڑے آ رہے نے او تے نابینا نے، انہاں نو تے نظر کچھ نہیں آندا۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او نابینا نے، تسی تے نابینیاں نہیں۔ صرف یہ نہیں کہ مرد عورت نو نہ ویکھے، عورت نو بھی حکم ہے کہ وہ بھی غیر محرم مرد وال نہ ویکھے، غیر محرم دے تے نظر نہ پائے، کیونکہ بے حیائی اور برائی دا آغاز ہی انہاں نگاہاں تو شروع ہوندا ہے، اکھاں تو شروع ہوندا ہے۔ پہلے اکھ اور پھر اس تو بعد جدوں دل دے جذبات بھڑکے پھر انسان برائی اور بے حیائی دے رستے دے اتے چل پیا۔ اس واسطے پہلے فرمایا کہ اپنی نگاہاں دی حفاظت کرو، اور مومنہ دی شان بیان کردے ہوئے فرمایا، مومنہ نو فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم، فرمایا اے محبوب انہاں مومنہ نو فرما دیو اپنی نگاہاں دی حفاظت کرو۔ نگاہاں دی بے حیائی دا دروازہ کھلدا ہے، نگاہاں تو کھلدا بے حیائی دا آغاز اور دل دے اندر برے خیالات اور گناہ دی طرف انسان جس وقت جاندا اس دی ابتدا اور اس دا آغاز انسان دی اکھاں تو نگاہاں تو نظراں تو ہوندا۔ اس واسطے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم، اپنی نگاہاں دی حفاظت کرو، اپنی اکھاں دی حفاظت کرو۔ لیکن شیطان چونکہ انسان دا دشمن ہے، اور شیطان ہمیشہ برائی نو اچھا لباس پہنا کے برائی نو اچھا پیش کرتا ہے لوگاں دے سامنے، تاکہ لوگ اس برائی دی طرف مائل ہو جائیں۔ ہوندی بری چیز ہے، ہوندی برائی ہے، بے حیائی ہے، لیکن لبادہ اس کے اتے اچھائی دا پا کے شیطان انسانہ دے سامنے، بندیاں دے سامنے، مومنہ دے سامنے پیش کرتا ہے، تاکہ اس کی اچھائی نو دیکھ کے تے اس برائی دے اندر شامل ہو جائیں۔
اس واسطے اسلام نے، قرآن نے، اللہ اور اس کے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے نگاہاں دی حفاظت دا حکم دیتا کہ تسی اپنی نگاہاں نو پاک رکھو، اپنی نگاہاں دی حفاظت کرو تاکہ تسی اس برائی دے رستے تے چل ہی نہ سکو، اس دا آغاز ہی نہ ہوئے۔ لیکن اللہ نے فرمایا کہ میں ہر چیز دا جوڑا بنایا، مرد بنایا، عورت بنایا، مرد عورت دی ضرورت ہے، عورت مرد دی ضرورت ہے، لیکن جائز طریقے دے نال، جائز طریقے دے نال اللہ نے جو نظام دیتا، سنو دین اسلام دیتا، اس دے تحت عورت کوئی معمولی چیز نہیں، عورت دی بڑی عزت ہے، بڑی عظمت ہے، بڑا وقار ہے، اور اللہ رب العالمین حکم الحاکمین نے اس دین اسلام دے اندر عورت نو تحفظ دیتا اور مرد نو عورت دا محافظ بنایا۔ عورت بیٹی دے روپ دے اندر ہے تے باپ اس دا محافظ ہے، عورت بہن دی روپ دے اندر ہے تے بھائی اس دا محافظ ہے، عورت اگر بیوی دے روپ دے اندر ہے تے اس دا خامد اس دا محافظ ہے، اور اگر خامد دنیا تو چلا جائے، باپ چلا جائے تے ماں دے روپ دے اندر جائے تے پھر بیٹے اس دی عزت ہی محافظ ہوندے۔ لیکن شیطان اس دے اندر ورغلاندہ ہے انسان نو کہ 4 دن دی زندگی ہے، موج مستی دے اندر بسر کر لو، موج مستی دے گزار لو، لیکن نہیں، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اس تو منع فرمایا۔ اور نظر دے نال ویکھنا ایک تے عملی زنا ہوندا ہے، وہ تے بہت بڑا گناہ اور شرک عظیم اس نو کیا گیا، لیکن کسی دی طرف بری نظر کرنا، کسی نو دی طرف برے خیال کرنا، اس نو بھی زنا کیا گیا ہے، اس تو دور رہن دا اللہ رب العالمین حکم الحاکمین نے حکم ارشاد فرمایا۔ اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم عورتاں دے بارے جو اسلام نے سانو پیغام دیتا، اسلام نے سانو جو تعلیمات دیتیاں، عورت دی عزت کرن دا، عورت دا احترام کرن دا، عورت دی قدر اور عورت دی حفاظت کرن دا اللہ اور اس کے رسول نے حکم ارشاد فرمایا۔ لیکن مغربی دنیا دے اندر مغرب دے لوگ عورت نو کوئی عزت نہیں دیندے، عورت نو کوئی وقار حاصل نہیں، عورت نو کوئی عزت حاصل نہیں، عورت نو کوئی مرتبہ حاصل نہیں۔ تو ساڑیاں مسلمان عورتاں بھی اسے کلچر دے اندر آ کے کہہ دیں سانو بھی آزادی چاہی دیئے، سانو بھی آزادی چاہی دیئے، اسی بھی باہر بازاراں دے اندر نکلیے، اساں بھی باہر دفتراں دے اندر کام کریے، اسی بھی مرد نشانہ بچانہ ہو کے کام کریے۔ لیکن اسلام نے جو ایک مرد اور عورت دی بناوٹ دے اندر فرق رکھیا، مرد دی ڈیوٹیاں الگ لگائیاں، عورت دی ڈیوٹی الگ لگائی۔ عورت گھر اور 4 دیواری دے اندر رکھن والی چیزیں، عورت دے اگر لفظی معنی نو ویکھیا جائے تو عورت دا مطلب ہی ہے کہ چھپان والی چیز، عورت دا مطلب ہی چھپان والی چیز، اور عورت پورے دی پوری چھپان والی ہے۔ اور اسلام نے کتنی عزت عطا فرمائی کہ اسلام نے عورت نو پردے دا حکم ارشاد فرمایا کہ اے مومن مسلمان عورت تیری عزت پردے دے اندر ہے، اگر تو پردہ اتار دے میں گی، پردہ حیا دی علامت ہے، اگر تو حیا دی علامت اس پردے نو اتار دے میں گی تو پھر معاشرے دے اندر تیری عزت نہیں ہوئے گی، معاشرے دے اندر کوئی عزت نہیں ہوئے گی۔ جس طرح کتاباں پہیاں ہون رکھیاں ہون، کتاباں بندے لائبریری دے اندر کتاباں انگلش دی بھی کتاب ہوئے، بیالوجی دی بھی کتاب ہوئے، تاریخ دی بھی کتاب ہوئے، دیگر کتاباں بھی ہون تے وچ قرآن پاک پیا ہوئے تے قرآن پاک تے غلاف، قرآن پاک دے تے غلاف چڑھیا ہوئے تے بندہ جدوں کتاباں نو ہاتھ لانا شروع کرے گا تے وہ قرآن پاک تو ہاتھ بچائے گا کہ میرا وضو نہیں، میں قرآن نو ہاتھ نہیں لانا، میرا وضو نہیں، میں قرآن نو ہاتھ نہیں لانا۔ اسلام نے عورت نو پردے دا حکم دیتا کہ اے مسلمان عورت تو دوسریاں عورتاں دی طرح نہیں، تو عام عورتاں دی طرح نہیں، تو مسلمان ہے، تو مومن عورت ہے، تیری عزت اور احترام اس چیز دے اندر ہے کہ تو پردے دے اندر ہوئے تاکہ غلط نگاہاں تو محفوظ ہو جائے، غلط نظرہ تو بچ جائے، غلط نظرہ جڑیاں نے او۔ اور پھر آج تے اللہ معاف کرے
وہ پردہ برقع بھی کچھ اس قسم دا آ گیا ہے کہ 70 سال دی بڈھی عورت بھی برقع پا لے تو یہ لگتا جی 18 سال دی لڑکی ہے کوئی بچ. ایسا اٹریکٹیو برقع اور ایسا اٹریکٹیو اور ایسا چست کہ وہ 70 سال دی بڈھی عورت بھی کوئی برقع پا لے تے ویکھا ڈائن وہی لگتا کہ 18-20 سال دی لڑکی جا رہی ہے. لیکن جڑا اصل پردہ اصل برقع جڑا اس دے اندر وہ پایا ہوئے تے اصل برقے دے اندر 17-18 سال دی لڑکی بھی ہوئے تے اس برقے دی بناوٹ اس قسم دی پتہ یہ نہیں لگتا کہ کوئی جوان ہے کہ بڈھی عورت جا رہی. لیکن اسی اس پردے دے اندر بھی اس برقے دے اندر بھی فیشن تلاش کر لیا, اس برقے نو بھی فیشن دا ذریعہ بنا لیا. موتی لگے ہون, ستارے لگے ہون, صحیح ٹائٹ برقع ہوئے تے پھر پتہ لگتا جی یہ برقع نہیں. برقے دا اور پردے دا مطلب ہے کہ انسانی اس عورت دے جسم نو ڈھکیا جائے, اس نو چھپایا جائے. لیکن آج دا برقع چھپاندہ نہیں بلکہ جسم نو ظاہر کرتا. وہ پردہ تو نہ ہویا, وہ برقع تو نہ ہویا نا. اس واسطے عورت اپنی عزت دا خیال کرے, عورت اپنے آپ نو خود بری نظرہ تو بچائے. اگر عورت بغیر دوپٹے دے, سر کھلے ہے, وال کھلے نے اور اس طرح دا تنگ چست لباس پہنے ہویا ہے, پہن کے میک اپ کر کے, اور ساڑیاں عورتوں نو بری عادت ہے کہ گھر دے اندر خامد موجود ہے, خامد واسطے میک اپ نہیں کرن گیا, خامد واسطے اپنے چہرے نو بناون سراوارن گیا نہیں, حالانکہ جس واسطے بنانا سوارنا چاہیے. بازار جانا ہوئے تو اس وقت تیار ہو کے جان گیا, شادی تے کسی نے جانا ہوئے کہ تیار ہو کے جان گیا. جدو ایسی صورتحال دے اندر عورت باہر جائے گی تے مرد تے ویسے ہی ایک بھوکا بھیڑیا ہے, وہ تے ایسے شکار نو تلاش کرتا ہے. لہذا عورت نے اپنی حفاظت خود کرنی. سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دے کولو پوچھا گیا کہ اے سیدہ عورت جڑی وہ کس چیز دا نا ہے؟ آپ نے فرمایا کہ عورت جڑی وہ پردہ کرے, اپنے آپ نو چھپائے. پوچھا اے سیدہ عورت واسطے بہترین پردہ جڑا وہ کی ہے؟ آپ نے فرمایا نہ عورت نو کوئی غیر محرم مرد ویکھے تے نہ عورت کسی غیر محرم مرد نو ویکھے. خود تے عورت اگر اس طرح بن سور کے نکلے تو پھر فلانا میں نکوردہ پیا سی بھئی تو ایسا انداز ہی نہ اپنا, تو اپنے آپ نو پردے دے اندر رکھ, اپنے آپ نو چھپا کے رکھ تاکہ تیرے غلط نظر اٹھے ہی نہ. جدو برقے دے اندر اپنا چہرہ چھپایا ہویا ہوئے گا تو پھر مرد دیا نظریں بھی حیا کرن گیا کہ ایک کوئی اسلام دے تے چلن والی, ایک پردہ کرن والی عورت ہے, میں اپنی نگاہوں نو بچا لواں. لیکن جب عورت خود دعوت نظارہ دے گی, خود اپنے آپ نو پیش کرے گی, تو پھر مرد کس طرح اس نو مطلب ہے اس تو نظرہ بچان گے, کس طرح چھڈن گے. اسلام دا حکم مرد واسطے بھی ہے, اسلام دا حکم عورتاں واسطے بھی ہے کہ عورتاں بھی اپنی حفاظت کرن اور مرد بھی اپنی نگاہوں دی حفاظت کرن. اور اگر ایسا کوئی معاملہ ہوتا ہے تو اکثر اوقات اس دے اندر عورت اور مرد دونوں شامل ہوندے نے, دونوں کا قصوروار ہوتا ہے, دونوں قصوروار ہوندے نے. عورت خود دعوت نظارہ دے گی, مرد تو دعوت جدو جائے گا پھر جدو بے حیائی اور برائی والا کم ہوئے گا پھر اس دے اندر دونوں شمار ہون گے, دونوں شامل ہون گے. لیکن جدو عورت اپنے آپ نو حفاظت دے اندر رکھے گی, عورت اپنے آپ نو محفوظ رکھے گی, پردے دے اندر رکھے گی اپنے آپ نو, اپنی چار دیواری دے اندر رہے گی, اور پھر وہ مرد دیاں بریاں نظروں تو بچ جائے گی. اسلام نے سانو اس چیز دا درس دیتا, اسلام نے سانو اس چیز دا حکم دیتا. اسلام نے ویلنٹائن ڈے منانے دا حکم نہیں دیتا کہ ویلنٹائن ڈے نہ ماں نو پتا نہ باپ نو پتا. عورت گھروں نکل کے جا رہی, میں اکیڈمی جا رہی, لڑکے نے وہ باہر نکلے نے کوئی پتہ نہیں, پارکاں دے اندر, ہوٹلاں دے اندر, کیفیاں دے اندر انہاں دی چاندی ہوندی ہے, انہاں دی عید ہوندی ہے قسم دی, پھلاں والے پھل لے کے ویچدے ہوندے اور آپس دے اندر ایک عجیب رسم و رواج, اور اتھوں پھر برائی دا اور بے حیائی دا آغاز ہو جاندہ. بے حیائی اور برائی دا آغاز شروع ہو جاندہ ہے تھے جس وقت غیر محرم مرد اور غیر محرم عورت تنہائی دے اندر آپس میں ملاقات کرن گے تے شیطان انہوں نے بہکاوے گا.
شیطان انہوں دے اندر شامل ہوئے گا. میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جدو عورت گھر دے وچوں اکلی باہر نکل دیئے تو شیطان اس دے نال ہوتا ہے اور اللہ دے فرشتے اس دے لعنت کر دے نے. لیکن اتنے بازار بھی جاڑا ہوئے تھے خامن کہتے تینوں پتہ ہی کوئی نہیں بازاروں سودا کس طرح خریدنا تو کر رہا ہے میں لے کے آنی ہے سودا میں شاپنگ کر کے انہیں تو کر رہا ہے. عورت خامن دی اجازت دے بغیر گھروں باہر قدم نہیں رکھ سکتی. غالباً گزشتہ جمعہ میں عرض کیتا کہ صحابیہ میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابی گھروں باہر گئے اپنی زوجہ نو حکم فرمایا کہ میری اجازت دے بغیر گھروں باہر نہیں نکلنا. تھلے مکان دے اتلے حصے دے اتے عورت او صحابیہ رہنیاں نے تھلے عورت دا باپ رہندا ہے باپ بیمار ہو گیا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نے پیغام بھیجیا کہ یا رسول اللہ میرا والد بیمار ہے. آقا نے فرمایا اپنے خامن دی اطاعت کر. باپ فوت ہو گیا پھر پیغام بھیجیا یا رسول اللہ میرا والد فوت ہو گیا کیا میں گھروں باہر نکل کے اپنے والد دے جنازے دے اتے جا سکنی ہاں. میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا خامن دی اطاعت کر. اس صحابیہ نے خامن دی اطاعت کی تھی گھروں باہر نہ نکلی تو میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اے میری صحابیہ تیرے اس عمل دی وجہ دے نال اللہ نے تیرے باپ دی بخشش فرما دیتی ہے. تیرے اس عمل دی وجہ دے نال اللہ نے تیرے باپ دی بخشش فرما دیتی. لیکن اج دی عورت خامن دی پرواہ نہیں باپ بھائی دی عزت دی پرواہ نہیں اور نوجوان بھی اس چیز تو سبق حاصل کرن اگر کسی دوسرے دی بہن نو پھول پیش کرن گے تو اے بھی دھیان رکھن کہ انہاں دی بہن نو کون کوئی پھول پیش کردہ ہوئے گا. کسی دوسرے دی بہن دی عزت دے اتے بری نظر پان تو پہلے اپنی بہن دا خیال کرو. دوسرے دی بہن دی عزت دی حفاظت کرو گے اللہ تہاڈی بہن دی عزت دی حفاظت کرے گا. اس واسطے اے بریاں رسماں اے ویلنٹائنز ڈے انہاں دا اسلام دے نال کوئی تعلق نہیں. اے بے حیائی والے اعمال نے اور اللہ رب العالمین حکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عورت نو ویکھن تو منع فرمایا اور محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمانے کہ جس نے کسی عورت نو شہوت دے نال بوسا دیتا کسی عورت نو شہوت دے نال بوسا دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا گویا اس نے 70 کواری عورتوں دے نال زنا کیتا. جس وقت نوجوان لڑکے لڑکیاں تنہائی دے اندر ایک دوسرے نو پھول تے تحفے تے بات بہت اگے ود دی ہے اور بات وددیاں اے تنہائیاں اے ملاقاتاں وددیاں عورت اپنے ماں باپ دی عزت دا جنازہ کٹ دیندی ہے. اپنی اولاداں دی حفاظت کرنی چاہیے. اپنی اولاداں دی ماں باپ دی ذمہ داری ہے کہ اپنی اولاداں دی حفاظت کرن. انہاں دنوں دے اندر خاص کر کے اپنی اولاداں دیاں جڑیاں معمولات نے ایکٹیویٹیز نے انہاں تے نظر رکھن. کیا ساڈی بیٹی کیا ساڈا بیٹا کسی ایسے پروگرام دے اندر تے نہیں جا رہا اور باقاعدہ ہوٹلاں دے اندر کمرے بک ہوندے نے کیفیاں دے اندر کمرے بک ہوندے نے اور پارکاں دے اندر رش ہوندا ہے اور ایسے ہی نوجوان لڑکے اور لڑکیاں آپس پھول دیتے جا رہے ہیں پھر محبت دیاں باتاں پھر اگے کم ودا پھر وہ زنا تک چلا جاندہ ہے. تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے سانو یہ تعلیمات ارشاد نہیں فرمائیاں سانو اس تو بچن کا حکم ارشاد فرمایا. اور اللہ رب العالمین حکم الحاکمین قرآن فرماتا ہے کہ جڑا بندہ پسند کرتا ہے ان الذین یحبون ان تشیع الفاحشہ تھا کہ بری کماں نو بری بات کو جڑا فروغ دیندا ہے پھیلاندا ہے فرمایا اس دے اللہ دی لعنت ہے. اس دے اللہ دی لعنت ہے. اور اس دے محرکات ساڈا میڈیا الیکٹرانک میڈیا ہوئے یا پرنٹ میڈیا ہوئے ناول رسالے عشقیہ ناول وغیرہ یا ٹی وی کیبل دے پروگرام اور اس کے بعد پھر موبائل فون انٹرنیٹ پیکج کال پیکج ساریا یہ چیزاں جڑیاں نے یہ یہود و نصارہ دی ایک بڑی گہری سازش اور گہری سوچ ہے کہ مسلمان دے وچوں حیا ختم کیتا جائے. مسلمان دے وچوں حیا ختم کیتا جائے. حیا
جدو ختم ہو گیا ایمان باقی نہیں رہ گیا. کیونکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس دا حیا ختم ہو گیا اس دا ایمان ختم ہو گیا. جس کے اندر حیا ہے اس کے اندر ایمان ہے، جس کے اندر حیا نہیں اس کے اندر ایمان نہیں. ایک صحابیہ دا بیٹا جنگ دے اندر شہید ہو گیا، اور جنگ جس وقت بیٹا شہید ہویا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آئیاں تے باپردہ ہو کے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آئیاں تے لوگاں نے کہا کہ تیرا تو پتر فوت ہو گیا، تیرا بیٹا فوت ہو گیا، اس کے باوجود تو، کیونکہ جاہلیت دے اندر کسے گھر کو فوتگی ہو جاتی، بیٹا فوت ہو جاتا، بال کھولے جاندے، بین کیتے جاندے، کپڑے پھاڑے جاندے، لیکن اس عورت نے اسلامی تعلیمات کو اپنایا اور پردہ مکمل با پردہ ہو کے بارگاہ رسالت اس وقت حاضر ہوئیاں تو لوگوں نے کیا، وہ صحابیہ فرمان لگی ہے میرا بیٹا فوت ہویا ہے، میرا حیا تے نہیں نہ گیا، میرا حیا باقی ہے، میرا حیا فوت نہیں ہویا، بیٹا بے شک فوت ہویا ہے، لیکن جو اسلام نے حیا دیتا ہے اس حیا نو میں نہیں چھوڑ سکتی. حضرت عمر فاروق آپ دے دور دے اندر عورتاں بھی نماز دے اندر شامل ہوندی ہیں سن، آہستہ آہستہ پھر عورتاں نو منع کر دیتا گیا حالات نو دیکھ کے. ایک عورت نماز پڑھن واسطے جاندی، ایک نوجوان لڑکا رستے دے اندر کھڑا ہو جانا. جدو نوجوان لڑکا رستے خرچ ہوتا تے عورت نے ایک دن ویکھیا، دو دن ویکھیا تے رک کے اس نے کہا تو کی چاہنا ہے؟ تو روز میرے رستے دے اندر کھڑا ہو جانا ہے، تو کی چاہنا ہے؟ وہ کہنے لگا کہ میں تیری محبت دے اندر گرفتار ہو گیا، میں تینوں حاصل کرنا چاہنا. اور کہنے لگے اچھا اگر اس طرح ہے تو پھر 40 دن حضرت عمر دے پیچھے نماز ادا کر، 40 دن تو بعد تیری میری اتھی ملاقات ہوئے گی. جس وقت اس عورت نے اس نوجوان کو کیا کہ نوجوان 40 دن حضرت عمر دے پیچھے نماز ادا کر، 40 دن تو بعد تیری میری اس مقام دے اتے ملاقات ہوئے گی. جس وقت 40 دن گزرے وہ عورت اس مقام دے اتے کھڑی ہو گئی، نوجوان نماز پڑھ کے گزریا، نظرہ جھکائیاں ہوئیاں نے، جھکا کے گزر گیا. عورت کہنے لگی ہے نوجوان میں حسب وعدہ تیرے واسطے کھڑیاں. نوجوان کہنے لگا کہ عورت جا گھر دے اندر چلی جا، عمر دے پیچھے نماز پڑھ کے میرا تعلق ہن دنیا نال نہیں میرا رب نال تعلق جڑ گیا ہے. میاں صاحب فرماتے نے سونی صورت عاشق ہونا تے ایکا دی دانائی، عاشق ہو جا اس سونے دا تے جسے شکل بنائی. اس دنیا دیا محبتہ چو نکلو باہر، اپنے اللہ دے نال محبت کرو، اپنے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت کرو. اللہ اور اس دی رسول دی محبت دنیا دے اندر بھی عزت دیوائے گی اور قیامت والے دن بھی اس نو عزت ملے گی جس دے دل دے اندر اللہ اور اس رسول دی محبت ہوئے گی. اے دنیاوی رسمہ، اے دنیاوی رسومات، اے غیران دا طریقہ سانو نہیں اپنانا چاہیے، بلکہ سانو ایسا کردار مسلمان نو پیش کرنا چاہیے کہ وہ غیر ساڈا کردار اپنان. لیکن اسی اپنے کردار نو چھڑ دیتا، غیران دے طریقے اپنا رہے، کدے ویلنٹائن ڈے منایا جا رہا ہے، کدے بسنت منائی جا رہی ہے، کدے اپریل فول منایا جا رہا ہے. غیران دیا رسمہ، یہود و نصارہ دیا رسمیاں، انہاں تو بچنا چاہیے، اپنے آپ نو بچانا چاہیے. انہاں دا اسلام دے نال کوئی تعلق نہیں ہے، بلکہ اسلام حیا دا درس دیندا ہے، اسلام نگاہاں نو جھکان دا درس دیندا ہے، اسلام بے حیائی اور برائی تو دور جان دا حکم دیندا ہے. اللہ فرماتا لا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن، فرمایا برائی تو دور رہو، بے حیائی تو دور رہو، اس کے نزدیک نہ جاؤ. وہ برائی ظاہر ہوئے پوشیدہ ہوئے، تسی اپنے آپ نو بچا کے رکھو. اس واسطے آج دا سبق، آج دا درس، آج دا پیغام ہی یہ کہ 14 فروری ویلنٹائنز ڈے دے جو حوالے دے نال مشہور ہے، اس تو اپنے آپ نو بچائے. نوجوان نسل اپنے اللہ اور اپنے رسول نو یاد رکھو، اور اس دن نو یاد رکھو جس دن رب دی بارگاہ دے اندر پیش ہونا. جس دن رب دی بارگاہ دے اندر پیش ہونا ہے تے اپنے انہاں اعمال دا کی جواب دیواں گے، کس منہ دے نال پیش ہوواں گے. عورت نو جو اسلام نے تحفظ دیتا اور مرد نو اس دا محافظ بنایا، مرد واسطے جائز نہیں کہ وہ عورتاں دی عزتاں نو پامال کردہ پھرے،
عورتوں کی عزتوں کی حفاظت کرنا مسلمان داتے اے فعل اور اے عمل ہے کہ کسی کافر دی بیٹی دی طرف بھی بری نظر نہ پائے، کسی کافر دی بیٹی دی طرف بھی بری نظر نہ رکھے، بلکہ اس واسطے بھی نظرہ دے اندر حیا رکھے، کیونکہ بیٹی بیٹی ہوندی ہے، باویں مسلمان دی ہوئے باویں کافر دی ہوئے۔ اللہ رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے۔